او بیگم، کیویں پریشان بیٹھی ایں؟ چودھری صاحب، میں اس گلوں پریشان آں، 80 کلے توں آلو لا لیا، 10 کلے توں چھڈ دتی تھاں دھڑا لاون واسطے۔ او مینوں پتہ جیہڑی گلوں توں گھابری کھوتی ایں، توں نہ پریشان ہو۔ اے شادیاں پروں گھابری کھوتی ایں نا؟ ٹینشن نہ لے۔ آ جگا میرا بھتریا، اوہندے کول جا کے 2 لکھ لے آساں تے شادیاں نبیڑ لیساں۔ غلطی تے میں کر بیٹھا، جیہڑے آلو بیج بیٹھا 80 کلہ۔ ہاں ہاں چودھری صاحب، میں اسے وجہ توں پریشان ہاں۔ میری گل سنو، میں تہانوں آکھیا 50 کلہ کوئی کنک گڈھ لو، آلو نہ گڈھو، توں سارے سارے آلو گڈھ، صرف 10 کلے چھڈے۔ تے جیہندے ول توں جانا، اوہنے ہی آلو گڈھے ہون، اوہنے کیہڑی کنک گڈھی ہوئی اے؟ اوئے ہوئے، اوہندی پروں نہ پریشان ہو۔ او جگا جیہڑا نا، بھاویں آلو گڈھے سو، او جمع کردا اے پیسے۔ او بینک بیلنس اوہدے کول ہے، پیسے میں لے لیساں اوہدے کول۔ چودھری صاحب، تینوں وچلیاں گلاں دا نہیں پتہ۔ اگلے دن نا 10 مزدور لڑ کے آئے نیں، اوہنے پیسے نہیں دتے۔ جیویں توں کنجوس، اوویں دا تیرا بھتریا کنجوس۔ او بیگم، مائیں مائیں دیاں بھیناں ہوندیاں، میں اوندا چاچا ہاں، اوندے کول کسے نہ کسے طریقے چ کڈھ لیساں پیسے۔ وے میرا سوہنا شہزادہ ککی صاحب، مینوں دو تناں دناں چ پیسے چاہیدے نیں، مینوں وی چیزاں ضرورت دیاں، میں وی لیانیاں نیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، میں جاندا پیاں جگے کولوں۔ اج مینوں سدا سو، اوندی وی کوئی پرے ہے۔ تے مینوں آکھیا سو آویں چاچا، تے میں جاندا پیاں۔ او کیوں کھنجیرا، او 12 وجے تائیں توں ترپڑی چوں نہیں نکلنا ایں، تے گڈی دا حال ویکھ کی ہویا۔ تیرا کم آ صبح ساجھرے اٹھ کے تیل پمپ تے جا کے دھو لویں ہا۔ او چودھری صاحب، میری رات توں جے طبیعت خراب، ٹھیک ہے، میں چرتا اٹھی جاں، تے ہن میں تپڑا ماردا پیاں، شامی جان میں دھوا لیساں۔ اچھا، تیری رات دی طبیعت خراب ہے۔ او ڈنگریچا، او جدوں کم کرنا پے جاوے، تہاڈی طبیعت خراب ہو جاندی ہے۔ تے پیسے لون لگیا تسی بالکل فٹ ہوندے نے۔ او تیری رات طبیعت خراب ہونی آہی۔ او شامی 7 تک تے توں پھلکے بھیڑ کے ستا۔ او چودھری صاحب، او روٹی دا مسئلہ بنا۔ میں اس چھڑے طرح پے جانا، 10، 12 بھیڑ جانا۔ تے رات نا میں نیند شیند مینوں تاں نہیں آئی۔ تے مڑ میں ایل سی ڈی چلا تے سسرے ویندا رہیا، میں تے ملا تے ایویں ٹھمکے لاندا ای، ہائے، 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 تس بس جاندی آہی آ۔ او سسرے وے نا، تینوں شرم تے حیا نہیں آندی؟ آ پانی والا ٹب آ، آ بے غیرتا۔ میں صاف کردا پیا۔ جگو۔ جی آ۔ صبح صبح تسی کتھے چلے گڈی صاف کروا کے؟ او میں صدقے جاواں، میرے سامنے میرا 14ویں دا چن آ گیا۔ او سارا غصہ ہی میرا توں لاہ دتا۔ جگو جی، مینوں مکھن نہ لاؤ، میں تے آپ ملائی آں۔ میں ددھ بن جاواں گی، ملائی بن جاواں گی، مکھن نال لاویں گا کھٹائی بن جاواں گی، سردیاں چ لا لے مینوں اتے میں رضائی بن جاواں گی۔ جگا جی۔ جی۔ آ مداری نہ بنو تے مینوں دسو جو میں پچھیا۔ او یار، میں یار تینوں ویہندا جانا نا، میں جذباتی جیہا ہو جانا، میرے چ چودھر پنا نکل جاندا ای۔ تسی چودھری ہو تے چودھری والے کم کریا کرو، زیب نہیں دیندے۔ انہاں نوں نہ دس چودھری، ہور میں کنجر ہاں۔ اچھا، میری گل سنو، مینوں پیکا پنڈ کدوں لے کے جا رہے ہو؟ اوہو جناب، میں تہانوں لے جانا، کیوں نہیں، لیکن ہک نکی جیہی گل سن لے میری۔ ہاں جی، دسو۔ میرا چاچا آندا پیا ککی، او بگلے دی طبیعت آلا۔ اوندے نال میری کوئی چار گلاں دی میٹنگ ہے۔ میٹنگ ختم ہوندی ہے، جان تسی ٹینشن نہ لو، تہانوں لے کے میں سوہرے تے چلا جاں۔ میں جے ایڈا سوہنا تیار ہوئی آں تہانوں وہان واسطے تے پیکیاں تے جان واسطے، تے میک اپ تے خراب ہو جانا۔ او میری جان، توں اندر جا کے نا اے سی دی جگہ تے ہیٹر لا کے نا تے بہہ، میں آندا۔ جلدی آ جانا، فیر مینوں تنگ نہ کرنا۔ نہ، نہ، میں تینوں تنگ کراں، اسے دن موت نہ آ جائے۔ ہاں جی چودھری صاحب۔ دی نسل دیا، ایتھے نیڑے کھلوتا ای کہ دور؟ دور دی دور۔ ہاں، جدوں میری بیگم آوے دور گیا کرو، کیونکہ میں بیگم تے پاندا نا پریشر۔ اوئے بیگم ہوندی پیر دی جتی، تے جتی ہمیشہ پیراں چ سوہنی لگدی ہے۔ او چودھری صاحب، او مینوں سارا کجھ آندا پیا ہے۔ اے ہن تے ترلے لیندا کھلوتا ہے، ایویں تردا کھلوتا ہے، ایویں۔ کہندا میں نہیں ہاں۔ اخبار لگا۔ چل گڈی صاف کر۔ تردا پیا۔ نوکر ہو کے تے کوئی بھونکدا ہے۔ ادھر پاندا، ادھر پاندا۔ آ جاؤ، آ جاؤ۔ آ اے ویکھ میرا پتر۔ اے باہروں گھلے نہیں پیسے تے میں آ سارے کم کران تے ویکھ کیویں کوٹھی بنی کھڑی۔ تے ابا، اگے پچھوں چور خانہ چھڈ تے دروازہ پچھوں لا دتا۔ اوئے۔ ہاں۔ اوہو، پتر توں نہیں سمجھنا پیو دی سائنس نوں۔ میں ایہہ دروازہ تاں رکھایا بھئی میرے پتر دا ایتھے بنسی باتھ روم۔ تے ایہہ گٹر بنایا اے بھئی پانی جیہڑا ہوسی او گٹر وچ جاسی۔ اچھا، ایندا مقصد اے اندر ای نہاتا تے اندر ای دھوتا تے اندر ای سوں گیا۔ بڑی گل اے ابا۔ تے ویکھ لے بیگم، تیری ماں، او تے رشتہ ای نہیں مینوں دے رہی اے۔ پیسے کمائے نیں، کوٹھی بنائی اے، تے تیری ماں کیڈی خوش ہوندی اے کہ میرا جوائی کم کردا اے باہر۔ سیانے صحیح آہندے نیں کہ صبر دا پھل بڑا مٹھا ہوندا اے، تے اج مینوں پتہ لگا کھڑا اے کہ صبر دا پھل مٹھا اے۔ میرا پتر، ایہہ تاں توں صحیح گل آہندی پئی ایں۔ تے تیری اک پھپھی بیٹھی بیوہ، اوہدا میرے نال چکراویں آ، تے میرے نال ایتھے رلکی رلکی وتیا۔ اوئے ابا، اوندی پھپھی مگر ہتھ دھو کے نہ پاؤ، تینوں میں باہر نہیں لے کے دینی اے۔ تے سورنی؟ نہیں ابا، سورنی نہیں، توں غلط سمجھیا اے۔ ہاں۔ انگریزنی۔ او تے پتر انگلش مریندی اے۔ اچھا، پانڈو خواہش کا بندہ، ماما پانچی چوپا پئی۔ او تے مینوں سمجھ ای نہیں لگنی، بھاویں مینوں گالی کڈھی رکھے۔ قابو وی توں اوندے ای آسیں جیویں دی تیری طبیعت اے۔ پتر، ایں کر، ہن چل تینوں میں اگلا پروجیکٹ وکھاواں جیہڑا میں نواں شروع کیتا۔ آ جا میری دھی۔ چلو جی۔ آ جاؤ، آ جاؤ۔ آ جا، آ جا بیگم، آ جا، ٹورے ٹورے لیٹ پئی ہوندی، آ جا۔ آ میں جاندا پیا ٹرالا لون کھاد دا، اوتھے بھریا پیا تے جیہڑی شے ہن شہروں لینی ہووی، لے لویں۔ ہک جتی لئی آویں، ہک گھڑی لئی آویں، ہک پراندہ لئی آویں، ہک سوٹ لئی آویں۔ آ میں کیہڑیاں شاپنگاں کردا وتاں، ہن میرے نال چل، اوتھوں جیہڑی شے لینی ہووی، ہن اکے واری لے لویں۔ آ بار بار میرے کول نہیں جایا جاندا شہر۔ ابا، میری ماں دیاں شیاں لویں یا نہ لویں، میریاں دو پینٹاں تے ہور شرٹاں تے نال دو عینکاں وی لینیاں میں۔ آ لے دیساں، لے دیساں پتر، لمی کنی والا بگلا وی لے دیساں، پلش کردا اوندے نال کھیڈدا وتیں۔ میاں جی، دو چار کھڈاونے ہور وی اوہنوں لے کے دیویں، تے لوکاں دے کھڈاونیاں نال کھیڈدا اے۔ لے دیساں، لے دیساں، میں ٹرو، میں ٹریکٹر چلدا چھڈ آیا، آ جاؤ۔ او چاچا، ہن بڑا ٹیک لا کے بہہ رہیا، کوئی آرڈر کر بھتریے نوں، ہن تیرے واسطے افغانی قہوہ منگاواں یا دودھ پتی یا ناشتہ کرسیں؟ نہ، نہ، میں ناشتہ کر کے آیا تے آرڈر میں کرساں بعد وچ، پر انہاں نوں نبیڑ لے توں۔ او دتنوا، بڑا ایتھے نیڑے آ، دس کیویں آیا ایں؟ چوہدری صاحب، چھوٹا جیہا کم اے تے تہانوں میں اوتھے آ کے دس دینا جی۔ ہاں ہاں، کن وچ گل دسیں جیہڑی دسنی ہووی، تاکہ تیری کوئی بے عزتی نہ ہو جاوے۔ آ چاچا، ایویں مذاق نہ کیتا کر۔ ایہہ تاں فرق اے تیرے تے میرے وچ۔ توں گل کرنا ایں اوپن، تے میں گل ذرا خفیہ کردا ہوناں۔ چوہدری صاحب، ہک چھوٹی جیہی میری وی عرض سنیا اے، میں ایتھے بیٹھے کر دیساں۔ او ذلیل دے بچیا، ایتھے نہ کریں، ایتھے بو بڑی ہوسی۔ یا واش روم وچ کر یا باہر لوٹا لے کے جا۔ او چاچا، مخول نہ کیتے کر یار، توں بچپن والی عادتاں اجے وی نہیں چھڈیاں۔ ہن تاں تیری قبر وچ لتاں پہنچ گئیاں۔ اے اللہ دتیا، آ جا، کیویں سائیکل دے پیڈل اگے منہ کر کے اوتھے بیٹھا ہویا۔ ہن حکم کر۔ اجے کدے ناں وی لیا کرو، ایڈی وی سردی کوئی نہیں، بو گوڈے گوڈے ایتھے پئی آندی، تھوڑا سر تلے ہو کے بہو۔ چوہدری صاحب، دھند بڑی پے رہی اے تے شے دسدی کائی نہیں۔ اے چلھے دے مناولے دھکاں نال دس جاندے نیں تے نہاون والی ٹوٹی نہیں دسدی۔ میں تے ہک ہور آہنا۔ ہاں۔ اینوں آکھ پھوڑا لوے چا تے دھند دور کر آوے تاکہ ہر شے نوں دسے۔ اوئے ہن تھن بن کے بیٹھا ایں، کوئی گل بھونک لے۔ چوہدری صاحب، کانوں نیڑے کرو نا۔ با، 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 پچھوں۔ شام نوں تیرا کم ہو جاسی، جا میرا بچہ۔ اچھا چوہدری صاحب۔ ٹر جا، ٹر جا ہن۔ آلو والا پیپا دے بھر لے پانی دا، اک واری نال ہے کھنڈی دا۔ ایندے کول پچھ لے۔ اوئے عالم لوہار دے چمٹیا، توں وی کوئی گل کر لے۔ آیا چوہدری صاحب۔ ایہہ دوا بناتا واندا اے، گڑگڑا جیہا بنیا واندا اے۔ چوہدری صاحب، او میرے پتر دی اے شادی، تے میں تہاڈے کول آیا، مینوں آودے مربعے وچ دو چار رکھ پٹا دیو بالن واسطے۔ درخت پٹا دیو دو چار، ہیں؟ دو کو دھپے نہ دیواں تیرے کناں چ مار۔ او تینوں پتہ تاں ہے اگے کیہو جیہے حالات ہوئے کھلوتے ہن۔ ہن اتوں توں درخت منگن آیا کھلوتا، او وی ہک ادھا نہیں، تن چار۔ او جگیا، او دو رکھ دیو، اس چا پٹن تے کیہڑی گل ہے، نیکی ہے۔ او چاچا جی، تہانوں نہیں پتہ میرے پنڈ آلیاں دا۔ ایہہ میرا پورا پنڈ ہی منگتیاں دا ہے۔ او کوئی آ جاندا میرے بھرا دی شادی، کوئی آ جاندا میری دھی دی شادی۔ او ایسے طرح کردیاں کردیاں میرا 100 درخت آ، اوندے وچ چار رہ گئے۔ او اینوں چا پٹاواں تے کل نوں سردیاں چ مکھ لاون واسطے میں لوکاں دے درختاں تے جاواں؟ اے چوہدری عمر دراز نہیں، اوندی زمیناں دے درخت کھوتے نیں تے بکریاں والے چھاپے لائی کھوتے نیں۔ ایں کر، اوتھے لگا جا ریڑھی لے تے ادھے آودے گھرے سٹ لویں تے ادھے میرے گھرے لے آ۔ ٹھیک ہے چوہدری صاحب، میں مڑ جاندا پیاں۔ جا شاباش۔ جا، جا۔ عمر اپنا یار ہے، تینوں کچھ نہیں آہندا۔ تے او تیرا یار ہے۔ ہاں۔ تے توں وی بھوئیں بانڈے والا تے چھاپیوں نوں پیا، ادھے آودے گھرے تے ادھے میرے لے سٹ آ، خیر تاں ہئی؟ تے اپنے یار نوں روکنا نہیں، اوہنے میرے گھرے ویکھنے تے خوش ہو جانا، چپ کر جانا۔ ایہدے گھرے ویکھی اس تینوں لتر مار۔ تیرا یار تیرے گھرے ویکھ کے خوش ہو جاسی بھئی وچارے ماسٹر دے گھرے گئے۔ او ذلیل دے بچے، ہن سارے چلے گئے تے میری غور نال گل سن۔ میں آلو بیج بیٹھا 80 کلہ، 10 کلے ویہلے چھڈیا، میں کھوتے دھڑا لاساں، 10 کلے مال واسطے پٹھے بیج لے۔ ہن آلوآں توں پیا کھوتا گھاٹا، 20 ٹرک بھر کے گھلے ہائے، میں کہیا ویچ آؤ۔ اوتھے کوئی تھانے پھڑی گئے، او تھانے کھڑوتے پٹاکا ماری کھوتے نیں۔ تے کچھ وکے ہی نہیں، اوویں کھڑے۔ ہن مینوں کوئی 2 لکھ روپیہ دے، شادیاں آئیاں کھوتیاں، میں او نبیڑ لواں۔ اچھا چاچا جی، تسی 80 کلہ آلو گڈیا ہے، ہاں، تے میں 160 کلے مونگ پھلی نہیں گڈی، میں وی آلو ہی گڈے۔ ایندا مطلب ہے کہ توں وی آلو بیجن، تینوں وی گھاٹا پیا میرے طرح۔ او چاچا، گھاٹا ہی پونا ہے، یقین جان، ہن بندہ کی آکھے کسے نوں؟ او نہ بندہ کسے نال لڑ سکدا، نہ کھول کے بیان دے سکدا۔ او زمیندار تے پس گئے۔ اوئے اللہ جاندا ہے، جنہاں ٹھیکے تے بھوئیں لئیاں ہوئیاں نا، او تے رضائیاں منہ دے تے ہن روندے پئے۔ ایویں گل ہے، ساڈی آودی ہے تے اسی پٹدے پئے ہاں، تے جنہاں ٹھیکے تے لئی انہاں دا کی حال ہونا؟ ہاں، او جیہڑا لایا ہے نا لایا، اوہی واپس نہیں آندا، منافع تاں بڑی دور دی گل ہے۔ ایویں گل، ایویں گل۔ احساس کرنا چاہیدا ساریاں نوں بھئی غریباں دا وی کم چلے تے نال امیراں دا وی چلے۔ جے امیراں دا کم نہ چلسی تے غریب کتھوں کھاسن؟ ایویں گل، ایویں گل۔ ہن 2 لکھ مڑ دینا ہے۔ 2 لکھ میں تینوں کتھوں دیواں؟ کوئی نہیں۔ میں یقین جان، آودا جیہڑا نا میرا منشی چوپی، ہاں۔ اونوں میں گھلیا منڈی چ بھئی کھاد دا ٹرالا چھک لیا۔ او لون گیا آ، انہاں نوں میں دتا 2 لکھ روپیہ۔ ٹھیک ہے۔ تے 1.5 لکھ روپیہ ہور دینا، میں تیرے لیاؤ آ۔ اچھا۔ ہاں۔ ایندا مطلب توں میرے کول منگن آیا، میں تیرے کول منگن آیا بیٹھا۔ بس چاچا، بھتریا ہن ایں کریے، جمیلہ آباد باہر منگیں۔ نہ، نہ۔ اک ہور جگاڑ ہے۔ او کیہڑا؟ میرا اک یار ہوندا پرانا۔ او یاد ای؟ او گنجا ننا۔ اوندا پتر باہر ہے، شاید اوندے کول پیسے منگاں، ٹکر جاواں۔ ننا تیرا یار ہے؟ ہاں۔ میں تاں اگلے تے کوئی پیا آہندا تیرے چاچے دا یار۔ چنگا جی نہ ہووے تاں۔ چوڑاں نہ ماریاں کر۔ چاچا، میں بڑا عادت ہے میں۔ کھچ دی کھچ۔ میرا چاچا ایویں لگدا جیویں دھائیاں دے بنے تے بگلا ٹریا۔ تازے امرود لا، تازے امرود لا، مٹھے امرود لا، لوہے توں لا، لائلن توں لا، دانے پیسیاں توں لا، سکیاں روٹیاں توں لا، پرانیاں پیٹیاں توں لا۔ او کوئی ایدے آدے ہی ویکھ لیا کر، کوئی بندہ کھلوتا ہے، تینوں شرم تے حیا نہیں آندی؟ آ جگے دا منشی تیرے کول آیا کھلوتا ہے۔ اچھا، تے ہن لینا کی توں؟ امرود لینے نیں، مالٹے لینے نیں؟ اے میں کجھ نہیں لینا، جیہڑا توں لٹی کھلوتا نا ساڈے پنڈ آلیاں نوں، گلی دے وچ آ کے جیہڑے چنگے بندے ڈاڈھے ہوندے نیں، انہاں نوں توں چنگے چنگے امرود کٹ کے دینا، جیہڑے بال ہوندے نیں، انہاں نوں توں پھتھے ہوئے جیہڑے مالٹے نیں، او چا کے جو دینا اے۔ او یار، ایہہ تاں میں جیہڑے آ پھتھے ہوئے مالٹے نیں، توں جیہڑا ویہندا پیا۔ نالے اگاں کھچا نہ وڈیاں کر۔ یار، انج نہیں ہوندا بھئی جے لوٹی توں گھتی کھلوتا ایں۔ لے، ایہہ کیہڑی گل اے؟ نالے میں ہن تینوں آخری وار دسدا پیا، دوبارہ جے اس طریقے کیتے ہوئی تے میں آودے چوہدری نوں دس، میرا چوہدری بڑا کتا بندہ ای آ۔ یار، ایہہ جیہڑی لوٹی گھتی اے نا، ایہہ چنگی نہیں اے۔ بھاویں توں جگے دا منشی ایں یا جو وی ایں، پر ایہہ چنگی گل نہیں اے۔ آ، بدتمیزی نہ کر، میں دو چاٹاں مار کے تینوں ڈیرے تے لے جاساں، چغل جئی آ۔ ہن توں کی آہنا ایں؟ میں کچھ وی نہیں آہندا، میں تینوں صرف ایہو پیا آہنا بھئی بالاں نال بدتمیزی نہ کیتی کر، پیار محبت نال رہیا کر تے آ اک وار مالٹا وی دے، ہن تے نچوڑ کے جیویں امرود چا کے لے لے نیں، ایویں مالٹے وی دو چار چا لا، ہور تینوں میں کوئی۔ چل ٹھیک اے، تے ہن ایویں نا بالاں نال نہ کیتی کر، چنگا اگاں پچھے توں کر، ڈیرا نال اے، بندہ چنگا نہیں لگدا، اگاں پچھے کر لا۔ ابا۔ ہاں پتر۔ جیہڑی نا اپنی مہران گڈی، ہن او ویچ آ۔ تینوں پتہ اے تیرا پتر باہروں آیا اے۔ چھوٹی گڈی تے میں باہر جانا تے مینوں ویسے شرم آندی، نکی جیہی تے ہے صابن دانی جیہی۔ ہن لے کرولا گڈی، جیندے ہیٹر وی لگیا ہووے تے اے سی وی لگیا ہووے۔ پتر تیرا باہر جاوے بن ٹھن کے تے دنیا آکھے، واہ جی واہ، ننے چودھری دا پتر پھردا اے باہر۔ ہاں ہاں میرا پتر، مینوں وی ایہہ لگدا پیا، گل تیری سچی اے، وڈی گڈی ہونی چاہیدی اے۔ تے پیسے پین بینک چ تے کڈھوا تے گڈی لے لینے آں۔ ابا، پیسے the tension نہ لئی کر، میرے بینک وادھو پیسے پئے نیں۔ تے آہ جیہڑا اے نا سر اے، آہ اٹھ دے گوڈے ورگا تیرا سر ای، تے ایندے تے ٹوپی ٹوپی رکھیا کر، بلکہ ٹوپی نہیں، توں پگ رکھیا کر، پتہ لگے کہ چن دا پیو باہر پھردا اے۔ او پتر، پگ تینوں پتہ نا میں دو ترے واری اگے بدھی اے۔ ہک واری تے پگ تتی لک گئی ایتھوں، تے چھوہر مینوں چا تے لیا دتی، آ چاچا تیری پگ ڈگی پئی اے۔ پتر کی کراں، بوڑھا بندہ تے آ سر دی طبیعت اے تلکنی، تے پگ ایتھے ٹکدی نہیں۔ ابا، او تے تیری گل صحیح اے۔ 100 والی بوتل لے آؤنا ایں تیل دی، تے سر تے رگڑن بہہ جانا ایں، تے ایندی طبیعت آپے ہی تلکنی ہونی اے۔ ابا، چاہ چک لے گرم گرم۔ پتر۔ چن جی، تسی لے لو۔ چاہ دا رنگ کیویں اے؟ پتی تھوڑی پائی، کی کیتا ای؟ پتی جنی پائی سی، میں ساری پا کے لے آئی۔ او میری بلبل۔ توں باہر دیاں چاہواں تے ہے ہویا ایں، اتھوں دیاں چاہواں انگریزاں دیاں ہوندیاں نیں، پتہ نہیں کھوتی دا دودھ ہوندا اے، کیہڑی شے دا دودھ ہوندا اے، تے ایہہ تے اپنی اصل چاہ اے۔ پتر، ترے کپ ہور چاہ دے بنا لے۔ میرا ککی یار آندا پیا بڑے دناں توں بعد۔ پتہ نہیں اس مینوں فون کیتا، کم کی اے، تے آندا پیا۔ ابا جی، بسکٹ بسکٹ وی نال منگا لو۔ ہاں ہاں، میری دھی، ایہہ تاں میں بھل ای گیا۔ او پتر چن، ایں کر، بسکٹاں نوں رہن دے۔ او ککی تینوں پتہ بسکٹ شوق نال نہیں کھاندا۔ ٹوپی والے رس کوئی پنج ست پھد لیا۔ او بڑے شوق نال پولے پولے بہہ تے چاہ چ او برک لیسی، کہ اوہدے دند تے ہن کوئی نہیں۔ ہاں ابا، توں پریشان نہ ہو، میں بیکری توں چنگے رس لیاندے نیں تے نال کیک رس وی لیاندے نیں۔ کچن دا اتلا خانہ نہیں، اوہدے وچ پے گئے جے۔ او میرا پتر، سوہنی جیہی چاہ بناویں تے پلیٹ چ رس لے تے آویں۔ آہ، میرا بیلی آ گیا۔ میری دھی، بھج جا، چاہ بنا، منٹ مار، منٹ مار۔ ایدھر آ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ کی حال؟ ہور چاچی، کی حال اے؟ ٹھیک اے؟ ٹھیک ٹھاک۔ ایدھر آ جا۔ اوتھے بہو جی، ککی صاحب بہو۔ ہور سنا، طبیعت صحت ٹھیک اے؟ اوئے اگے تے سر تے وال ہن، ہن تے ہڈوں ہک ای کونی۔ ریڈے، او تے بہت ذلیل جیہی بچی آ۔ لو جناب، ایتھے ای بہہ جان۔ ہور سنا بھتریا، توں ٹھیک ایں؟ ہاں چاچی، اللہ دا شکر اے، میں ٹھیک ہاں۔ ہاں، باؤ توں آ سر دے والاں والی گل کردا پیا۔ اگے ذمہ داریاں نیں میرے بڑیاں، ہن ذمہ داری کوئی نہیں۔ میرے پتر تے، تے میں آ نال وال وی لاہ چھڈے، میں کہیں وی ذمہ داری مکاواں۔ او ننیا، کی تینوں دساں یار، اینا کو نقصان ہویا نا اس واری، اج تک نقصان اتنا نہیں ہویا۔ تے ہویا کی اے، مینوں کوئی دسیں وی تاں۔ میاں جی، جیہڑے کم آیا اوہنوں سدھی طرح دس، مینوں آ تیرے نال کم ہے۔ او ایویں کرنا، ایویں کرنا، حوصلہ تے کر۔ او میاں ننیا، واہی چوں پے گیا گھاٹا۔ تینوں دساں بڑا پریشان ہاں، تے کچھ پیسیاں دی لوڑ ہے۔ پیسے چاہیدے نیں؟ کنے ک چاہیدے نیں؟ بس 2 کو لکھ روپیہ چاہیدا جناب۔ آلو اس واری بیجے تے تباہ ہو گیا، کچھ منڈی چ خراب ہو گئے تے کچھ تھانے جا کے اوتھے پھڑی گئے، چالان ہو گئے ٹرکاں دے، اوتھے تباہ ہو گئے۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ تاں مینوں وی پتہ اے، آلو نوں ایہہ واری ریٹ لگا ای کوئی نہیں۔ تے 2 لکھ دی گل اے، توں بھاویں 4 لکھ لے جا، توں میرا بھرا ایں۔ چاچا، کوئی گل نہیں، جنے تیرا دل کردا لے لے۔ پیسے دی کیہڑی گل اے؟ بندہ بعد لیندا دیندا ای رہندا جی پیسے۔ مہربانی تے شکریہ، آ ساڈی تساں قدر کیتی اے۔ اچھا، گل سنو، ہن ایہہ گل اے۔ جی، جی۔ بھئی، آ 50,000 روپیہ توں رکھ۔ ہاں۔ گھرے تینوں پتہ اتنے کو پیسے ہوندے۔ ہاں۔ تے باقی جیہڑا ہے 1.5 لکھ، او میں چن نوں گھلنا، بینک چوں کڈھا تے دے تے مڑ گھرے آؤسی۔ تے نالے چاہ پانی دی۔ نہیں، نہیں، چاہ پانی اسی گھرے جا کے۔ ہاں، نالے مبارک ہووی۔ اساں نویں گڈی لون لگے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میری دعا ہے کہ اللہ پاک تہانوں دن دگنی تے رات چگنی ترقیاں دے۔ ٹھیک ہے جی، ٹھیک۔ چنگا، ٹھیک ہے، چلو۔ مبارک ہووے نالے۔ چنگا، خیر مبارک۔ اجے لون تاں سہی گڈی، آکھا اینے۔ آہا۔ ٹھیک ہے چاچی۔ چل۔ ٹھیک ہے میرا پت۔ ہن ایں کر، ٹریا جا۔ تے 1.5 لکھ روپیہ کڈھا تے تے گھر پھدا ککی دے۔ ٹھیک اے۔ اوئے اوکھے ویلے میرے کم آیا۔ آ چھوٹیا۔ ہاں جی چوہدری صاحب۔ آ خالی پلاٹاں مینوں بھجائی پھرنا ایں، او دھرکونے دا کدے گھر ہیگا اپنا وی؟ او جی پہلے گھر انہاں the road تے ہا، او جیہڑی سکیم نہیں چلی آئی، او اوندے وچ آ گئے، ہن انہاں گھر تھوڑا جیہا پچھاں پایا۔ ہاں، اوندا پتر باہر گیا آ، اوہنے روپیے گھلے ہونے نا۔ ہاں جی، ہاں جی۔ آپاں اپنے کھڑے تھوڑے نال ہی گھر آیا۔ چلو ٹھیک اے، ہن توں تاں موڑ نہیں بنائی والی ایں، توں تاں ہن سوہرے تے خوش ہو کے آ گئی ایں۔ تے خوش ہو کے تے آنا ہی اے، جیہڑا اتنا ٹرا کے مینوں لیاندا او۔ اوئے ہوئے۔ دے کم ہی پٹھے نیں نا، کوئی چج دا کم ہی کوئی نہیں اے۔ ایہہ منشی اے جوج مجوج، ایہہ پٹھے کچھوں لیاندا، سدھا راہ چ دسدا تے گڈی تے آ جاندے۔ اچھا، ہن چلو۔ آ جا۔ آ میرا چاچا دا آیا کھلوتا۔ چاچا، کی حال اے؟ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک پتر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیری خیری بندے نیں؟ خیری کی چاچا؟ ہاں۔ او میں ادھر پیا جاندا آودے سوہریاں۔ اچھا۔ تاں تینوں ٹرکا گیا۔ او میری سوانی آودے پیکیاں توں ہو تے آئی اے، اس آکھیا نا بھائی، توں مینوں دسیا بھئی تیرے چاچے نوں پیسے چاہیدے نیں۔ ایہہ فوراً مینوں بینک چ لے گئی۔ اوتھوں پیسے کڈھا کے آیا اے۔ او پیسے تینوں دینے آ، توں گھرے کوئی نہیں آہیں۔ او چوپی پیا آہندا بھئی او ننے لگی آیا تے او ادھر لے کے وگیا آہندا۔ سانوں ہن پیسے ننے کول ٹکر گئے نیں، اوندی مہربانی، اوہنے سانوں دے چھڈے نیں، ہن کوئی لوڑ نہیں۔ کنے کو لئے؟ 2 لکھ۔ لکھ اک مینوں چا دیویں۔ لے لے، ہور دس، توں سار لے۔ بڑا تیرے نال ہسنا چاچا، تیرے نال پیار۔ ہسنا، دل توڑن والی گلاں کرنے، ہک اگے فصلاں تباہ کر چھڈا، اتوں توں جیہڑے دل دکھا۔ چوہدری صاحب۔ ہاں۔ کوئی مینوں سیلری نہیں دینی تے ہک ٹرک آلوآں دے دیو چا، چلو سستے مستے میں ویچ کے آودا گزارا کر لیساں۔ ایہہ آلو وکنا اے؟ آ لعنتی آ، کمینے آ، کتے آ، دا منہ وے جیویں گوڈیاں نوں فالج ہوئی کھڑی۔ تمیز کر، نہ بول، اگے پریشان اے۔ او چاچا، ایہہ پریشانیاں ہن اپنے نہ ہڈاں دے نال نال رہنیاں، نہ اتنے اپنے نال تعاون کرنا، نہ پریشانیاں جانیاں۔ میں تاں نا ہن جیہڑی زمین آپاں گڈدے آئے نا، ایہہ گڈنیاں چھڈ دیویے، ایہہ رینٹ تے دے دیویے، لوکی ایتھے آ تے کاراں ٹھلن، موٹر سائیکل ٹھلن، یا ایتھے میلے لوائیے۔ گل تیری صحیح اے، پچھلی واری کنک بیجی تے کنک حکومت نے تھلے ڈھا دتی، او نہ وکی۔ ہن آلو بیجن تے آلو تھلے ڈگ پین، اسی جائیے تے جائیے کیہڑے پاسے؟ او چاچا، ہاں۔ او جیہو جئے حالات بنے کھلوتے ہن، او زمیندار زمیناں چھڈن تے قبراں نوں جاون۔ ہیں؟ اوئے ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔